مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ماورا عدالت قتل اور جعلی مقابلہ دا نہ ختم ہونے والا سلسلہ جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی فوجیاں سن حال ہی وچ ادھمپور دے علاقے بسنت گڑھ وچ ایک اور کشمیری نوجوان کو شہید کر کے دا ہے۔ اس طرح 1989 تے کہن کے اس ویلے تک 96,449 کشمیری بھارتی دہشت گردی دی پینٹ چڑھ چکے ہیں، جنہاں وچوں 7,348 دے زیادہ فرضی مقابلہ اور دوران حراست شہید کیتے گئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی ترقی اور انعامات کی خاطر کشمیری نوجوانوں دا جعلی مقابلہ وچ بے دریغ قتل کر رہے ہیں۔ مودی حکومت پر مقبوضہ جموں کشمیر وچ خون ریزی کرنے دے واسطے اپنی شفاق بھارتی فوج کو بڑے پیمانے دے اوتے اختیارات دے رکھے ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ آرمڈ فورس سپیشل پاور ایکٹ کے تحت ظالمانہ قوانین دی آڑ وچ ماورا عدالت قتل وچ ملوث ہیں۔ مودی حکومت کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ میں شہید کر کے کشمیری عوام کو تحریک آزادی کشمیر دے دور رکھنے دی ناکام کوشش کر رہی ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل اور جعلی مقابلہ دا سہارا کہن کے کشمیریاں دے عزم و استقامت کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ماورا عدالت قتل انسانی حقوق دی سراسر خلاف ورزی ہے اور اس کے علاوہ عالمی قوانین دی بھی خلاف ورزی ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بے گناہ کشمیریاں دے ماورا عدالت قتل دا نوٹس کرنا چاہیے۔ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی مجموعی اور منظم خلاف ورزیاں دے واسطے انصاف تے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ اقوام متحدہ انسانی حقوق کونسل کو مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل دی تحقیقات دے واسطے کمیشن آف انکوائری دے تقرر دے واسطے ایک قرارداد منظور کرے۔